سارے احباب نے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمع غفیر علماء کرام اور حضور دے تمام غلام اللہ سب دا آنا اپنی پیاری بارگاہ قبول فرمائے۔ بابا اللہ دی ابتدا اے سالانہ پروگرام جڑا اپنی آب و تاب روح روان دی طرح الحمدللہ ہر سال بڑے جوش و خروش نال کہ حضور دا ذکر ہوندا ہے۔ اللہ شاءاللہ اے ذکر کرن والے تے سنن والے سب تے زہرا دے پاک بابے دی نظر فرمائے۔ بڑی سونی اہتمام ہے محفل پاک دا، بڑا سونا پنڈال سجے ہویا ہے۔ اللہ اپنے محبوب دے صدقے یہ اللہ کرم نوازی فرمائے۔ آج روپیہ والا مالا ایک چھوڑ دے چھوڑے اب میں روپیہ والا مالا کرتا آئے چھوڑ کو پیفنی کھول ایتھے ضبط کرن دا حکم ہے۔ میں کیا کس دا کیا پچھلے جال جڑی دعا دے گیا ہے نا ستاں دھیاں والے نو 8 دھیاں والا بابا دس 8 دھیاں چولی خالی آس تے میرے کی رو پیا حالت ویکھ لا مرن دے نیڑے لگا کھڑا تے جے رب کول دعا چ کریں میں زہرا دے بابے دا واسطہ دے کے تے حضور دی وڈی دھی دا واسطہ رب اگے دتا ای والا تینو نبی دی وڈی دھی سیدہ زہرا پاک دی وڈی بہن سیدہ زینب دا واسطہ ہی پیر باہو دی نگری تے آیا بیٹھا لاج رکھ نہیں اج میں پتر نو جوڑی چ لے کے مالا پائے بیٹھا او میں بچن لایا جی میں زیارت کی تھی او میں بچن انہاں مالا دتا او جڑا بابا پانی پیندا بیٹھا بہت سچا اللہ زندگی دے بابا عارف کہ میں اتو رومال لینا ہی میرا رومال گھر رہ گیا تے رومال تحفے چ لے آیا میں پیسے کڈے نہ دا ران دے ایتھے ہن تیرے کو لینے نو تے دیونے پے جانے تے اے حضور دے ذکر دیاں برکتاں بھائی آ جدوں تک اس در دے کمی دے وی اے سائیں بادشاہیاں دنیا دیاں عطا کر چھڑ دے مینو ممبر رسول دی قسم ہے جاگتے کوئی نہ مینو جاندا جے میں حضور دا کمی نہ بندا آج آ ویکھو نہ کرسیاں تے بیٹھے نہ سٹیج تے تواڈے نال اچ بیٹھے حضور بخش ایویں نہیں بیٹھے اے سائیاں رنگ لائن تے بیٹھے جیڑا انہاں دا در دا کتا بن جائے رب انہوں عزت شانہ دنیا تے ادا کر چھڑدا ہے۔ ہاں جی جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا میرے آقا آپ نے خرید کر ہمیں انمول کر دیا۔ گرمی دی شدت اور مہنگائی دی پار دن بر رات وہ ساڈے اوتے سوار ہیں۔ پچھلے سال نالوں کچھ مجمع کم ہے، پچھلے سال سے محفل میرا خیال ہے وہی نہیں تے وہ بڑا مجمع ہوندا ہی بابے دا، اس مرتبہ تھوڑی جی کمی رہ گئی ہے، یا تشہیر نہیں ہوئی یا لوگوں تک میسج نہیں پہنچے۔ اللہ پاک اپنے محبوب دا صدقہ تہاڈا آونا میرا آونا زہرا دا پاک بابا اپنی پیاری بارگاہ قبول فرمائے۔ میں تانوں اے کتاباں چوں 2-3 موتی دینے اور موتی انج دے دینے بجنہ چو دیگ چو پوری دیگ نہیں تو انو کھوینی ایک چول چاک دینا ہے چکھن واسطے میں یہ بھی ریسرچ کر رہا ہوں بھئی حضور سلطان باہو جو پیر علی دے اولاد آئی مولا علی دا پتر ہے 31 پتر 31 نمبر تے مولا علی دا واسطہ حضور پیر علی نال جا کے ملدا ہے انہاں دا ٹبر نہ مولا علی خاندانہ بڑا وڈا بابا آئی یہ اہل تشیع کیوں نہیں ہوئے؟ انہاں دا گھر نہ اپنا یہ کیوں نہیں ہوئے؟ امام اعظم ابو حنیفہ امام جعفر صادق علیہ السلام دے شاگرد ہے وہ کیوں نہیں اہل تشیع ہوئے؟ دا مطلب پاک اس گل دا ہے امام جعفر صادق علیہ السلام بھی پکی اہل سنت و جماعت ہے جڑا عقیدہ ابو بکر صدیق دا وہ عقیدہ امام جعفر صادق علیہ السلام دا جی اے گلاں دی ونڈ اج میں تانوں سنانی ایک باری سارے درود شریف پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین ایتھے رکھ لین
الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ وازواجہ وبناتہ وذریتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ واولی الصدق والصفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین اللہم انا نجعلک فی نحورکم ونعوذ بک من شرورکم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما یا رب زدنی علما یا رب زدنی علما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام وعلی آلک واصحابک یا حبیب اللہ دو جگ وچ چاہیں جے آرام تے نہ چھڈی در پنج تن دا دو جگ وچ جے چاہیں آرام تے نہ چھڈی در پنج تن دا اور کسے تو ڈر نہ بھاویں رکھی دل وچ ڈر پنج تن دا نام نزور عبادت تیری تے اگر نہیں پیار پنج تن دا آدم اونو اگ کیوں ساڑے جن دے دل وچ گھر پنج تن دا آدم اونو اگ کیوں ساڑے جن دے دل وچ گھر پنج تن دا جس دی مثل مثال نہ کوئی او اکو ذات شبیر حسن تے حسین نو کٹھیاں کرو تے تصویر محمد مصطفیٰ بن دیئے ساڈا ایمان سنیو جاگو اسی حسن پاک دے بھی نوکراں سا حسین پاک دے بھی نوکراں جس دی مثل مثال نہ کوئی او اکو ذات شبیر حسبوں نسبوں عرفائے آلہ سامنیا جگدا پیرے سیرت ساری پاک نبی دی ہے شکل بدر منیر آدم شکل حسین سخی دی نیری حیدر دی تصویر آدم شکل حسین میرے دی میری حیدر دی تصویر علامہ صاحب میرا دل کردہ کہ میں شعر چی اگلی گل بھی سمجھا جاواں لجپال گھرانہ ہے نگینوں کی لڑی ہے میں جس گھرانے دی گل کرن لگیا آئے بندہ جنہوں اللہ پتر دیتا اٹھا دیاں تو آج جنہوں اٹھا دیاں تو اللہ پتر دیتا پچھلے سال رو کے آندہ یا اللہ جوڑی چبرے میں ایتھے بے کے آکیا یا اللہ تینو نبی دی وڈی تھی سیدہ زینب دا واسطہ یہ دی جوڑی پر چھڑ اللہ پتر عطا کر چھڑے حضور دیاں دیاں چار ہیں میں جنگ ضلع جنگ ہے نا ہے بھی جنگ چی ہے نا جنگ کوٹ سائی سنگھ بائی پاس حضرت جی بائی پاس دے اتے ایک جگہ دنائیں کوٹ سائی سنگھ اتے بندے دی پتر جڑا ہو دی لات جڑی ہے نا راتی فالج دا اٹیک ہو گیا میں او دے کل سلانہ محفل تے 2-3 واری جانا ہوں جہانگیر ناؤڑ دا نا ہے سویرے او دی ڈیکر نکلی 10-11 بجے میرا نمبر کھل رہا ہے صبح تے میں یا نمبر کھولیا تے پہلے او دی کال آ گئی آندہ کاری صاحب اجڑ گیا جوان پتر ہے تے شادی بھی نیڑے او دی آ گئی ہے تے او دی لات بالکل کم چھٹ گئی ہے میں کیا کچھ نہ کر شفا رب دینی ہے تے میرے پیرے باہو دے کمرے دے وچ محل شریف وچ ایک باری پتر سٹ باہو سلطان دی نگری تے وسن والے او بابے اللہ دی تے حجرات دے ڈیرے تے آون والے اللہ تہاڈا ہونا قبول کرے آ قرآن میرے سر تے ہے اللہ دا قرآن ہے میرے کول آ قرآن میرے سر تے ہے آ اللہ دا قرآن ہے 3 سپارے ہیں شفا میرے رب کول رب کعبہ دی قسم ہے مینوں شامی ٹیلی فون پہ کردا ہے قاری صاحب تیرا کیویں شکریہ ادا کراں میں آکھیا تو پتر نو ایتھوں گڈی چ لاد کس ڈاکٹر کول نہ جا میرا رب جانے تے باہو دی نگری جانے شام ہوئی گئی آندا پتر گھر پیدل چل کے گڈی چ لے کے گھر آ گیا اور مرزے جیل میں
گئیاں کمینے تو آنا بابے شاہی کوئی نہیں خدا دی قسمیں میرے پیرے باغوں 400 سال پہ ہوندے گل دنیا تو گیا یا جڑا قبر وچ رہ کے ان شفاواں رب کو لے کے دے سکدا زندے ہوئے دا کمال تے جمال ہی بکھرا ہو سکدا اوتھے جی کوٹ سائیں دی دوجی کرامت سنو اوتھے دوجی گال سنو اے قرآن پاک کے سورۃ احزاب 29 پارہ ہے 22 پارے چکیاں پارے چ سورۃ احزاب جدی آیت نمبر 59 دے اندر اللہ پاک نے قرآن پاک وچ ونڈ کڈی ہے اللہ کرے سمجھ آ جاوے اللہ کرے میرے ویرو تسی سمجھ جاؤ تے میریاں گلاں نو تسی فالو کر جاؤ میں گلاں ڈھیر ٹائم تھوڑا جے وچ میں کوشش کرساں اللہ کرے تھوڑیاں جیاں تواڈے تک کو گلاں پہنچ ونجن اے قرآن پاک دی آیت اے ترجمہ بھی سجنا دا ساڈا نہیں ہے پتریراں دا ترجمہ اہل سنت دا نہیں ہے او تے لکھیا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین اس آیت دا میں ہن تانوں میں ازمائی ہوئی گل دسوں اللہ پاک دا فرماندا سونے نبی غیب دی خبراں دے من والے اعلان کر دے کل ازواجک اپنی ساریاں بیویاں نو جیڑا مومن ہو کے صرف اکو نو ماں مندا ہے باقی نو گالی دیندا ہے او بے غیرت تے ہو سکدا ہے مومن نہیں ہو سکدا جیڑا اما عائشہ نو گالا دینا والا ہو جیڑا اما عائشہ پاک نو گال دے وے حضرت حفصہ نو گالاں دے وے حضرت ام حبیبہ نو گال دے وے حضرت زینب کسے بھی حضور دی بیوی نو گالاں دیندا رب کعبہ دی قسم قرآن نال دا کوئی تعلق نہیں او سنیاں مبارک ہوئی قرآن نال تیڈا تعلق ہے صدیق پاک نال تیڈا تعلق ہے عثمان غنی نال تیڈا تعلق ہے عمر فاروق تے حیدر کرار نال رب تیڈا تعلق بنایا ہے علی دی جوڑی دا بھی نوکر ہے حق چار یار دا بھی رب نوکر بنا چھوڑے ہاں جی کلی ادواج کا یہ بھی جمع دا سیگا ہے جی جمع دینے جڑا دوئے تو اتے نکل بنجے جی وہاں ایک نو تسلیہ دو نو تے جمع دے کے سلاسہ ترے آگے اس تو جناب اگے اتر جمع چیز ہوندہ ہے اے قرآن دا فیصلہ ہے اے نبی غیب دی خبرہ دیمن والے اعلان کر دے کلی ازواجی کا و بناتی کا و نساء المومنین اے سونے محبوبہ اعلان کر اپنی ایمان والیاں عورتوں کیڑیاں نو پہلے ٹبر اپنا حضور نے اللہ نے فرمایا سونے اپنی بیویاں نو اعلان کر بیوی نو نہیں جمع دسی گئے و بناتی کا میرے کو تصویر لے جاؤ 92 نیوز والے اللہ دے فضل نال لیے دی نگری یہ اے جھنگ دی نگری تے میرے پیرے باہو دی نگری تے میں سب جگہ جگہ تے پہنچا رہے توجہ کر لو زوم کر لو ترجمہ مقبول احمد دل بھی لکھیا ہے لکھوایا اپنی صدارت کا آگا نثار احمد کربلائی ہے اور میرے کول پوری تصویر پئی ہوئی ہے میرا بھائی یہ پہ لکھتا ہے اے نبی آپ اعلان فرمائے اپنی بیویوں کو اور اپنی بیٹیوں کو اس بھی بیٹیاں لکھی ہے ایک نہیں لکھی ایک نہیں لکھی آنکھ باؤ سچ باؤ جی کلی ادواجی کا وبناتک ونساء المؤمنین علامہ حضور بخش صاحب تراوے جمع دے سیگے ہیں علماء بیٹھے میرے سجدے کھبے اللہ انہاں دے سائے ساڈے سراں تے قائم رکھے انہاں دی عزت کیتی کرو جڑے دن رات تہاڈا عقیدہ بچا کے آپ دن رات دیاں نیندراں قربان کر کے تہجد تے اٹھ کے وضو کر کے اللہ دے گھر وچ ہوکا دیندے انہاں دی عزت کرو خدا تہاڈے تے راضی ہوسی تہاڈے بچیاں دیاں نسلاں بھی آباد رہسن انہاں دی عزت نہ کرسو بابا خادم رضوی آندا ہوندا ہائی اج ساڈے نال کھڑے ہو جاؤ کل نو ساڈے ورگے بھی تہانوں نہیں لبنے آج اس بابے دیاں کرو گلاں یاد سنو ہر سیانا بندہ پہ روندا ہے اسلام تے کیڑا اوکھا ویلا آیا پیا ہے چوک آدم مرزیاں عید کیتی جی رولا سنیا تساں بھی جی مرزیاں باقاعدہ با جماعت نماز ادا کیتی مرزیاں قربانیاں دتیاں با جماعت نماز جمعہ کر رہے ہیں حالانکہ پاکستان دے آئین وچ یہ بالکل ناجائز ہے لیکن او دے واسطے جڑے چوک آدم علماء کرام نے آواز اٹھائی کہ غلط ہویا انہاں تے ایف آئی آر کروائی پھر کی ہویا پھر لیا ڈی پی او اور ایس ایچ او اور جڑے بھی مل کے انہاں نے جناب الٹا انہاں سنیاں دے اوتے کیس کر دیتا او میرا بھائی بابا آندا ہوندا ہاں یہ گل صرف مسیتاں دے سپیکراں تک نہیں رانی یہ گل گھراں وچ آ وینی ہے او مسلمانوں جاگ جاؤ بابا جگاندا تر گیا پیر اپنی گدیاں بچا کے بہ رہے پیر لینڈ کھزرا بلدا کے بہ رہے بڑے بڑے مولوی اپنی پیڑاں چھکدے رہ گئے اسلام دیاں دھجیاں اڑ گئیاں اوے اج بھی غیرت کھا جاؤ
اج بھی سنیاں کٹھے ہو جاؤ چوکاز میں جڑا معاملہ سنیاں دے خلاف ہویا اسلام دے خلاف ہویا ادی اسی مذمت کرنے ہاں ڈی پی او لیا اور ایس ایچ او تھانے چوکاز دے اسی ریکویسٹ کرنے ہاں اللہ دا واسطہ ہے تساں بھی قبر اچ بیٹھنا ہے او محمد عربی نال وفا کر لو او خدا تہاڈے تے ایتھے بھی راضی ہو جاسی قبر اشر چ بھی راضی ہو جاسی او اسلام دی قدر کر لو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما او میرے محمد تو بعد دوجا نبی کوئی نہیں اگر کوئی آواز بلند کر لیا تے خدا دا واسطہ ہے پاکستان اسلامی جمہوریہ ملک ہے اللہ دا واسطہ ہے جڑا حق دی آواز بلند کرے کم از کم تھانے دار نو ڈی پی او نو ڈی ایس پی نو چاہیے جڑا حق دے نال کھڑا ہے خدا را دے نال کھڑے ہو جاؤ اے دنیا دن چار دہاڑے تے کی ایتھوں لے جانا او یار بنا لے تو کملی والا تے جے تو جنت جانا اسلامی جمہوریہ پاکستان خدا را حضور سلطان باغ رحمت اللہ علیہ دی نگری تو میں میسج دے رہا جڑے بھی مرضیاں دا ساتھ دے رہے ہیں چاہے وہ بڑے بڑے افسر نے چاہے وہ ادمن چاہے اچے نے خدا دی قسمیں ہونا تے خدا بھی ناراض ہو گیا مصطفیٰ بھی ناراض ہو گیا جڑا انہاں دا ساتھ دے رہے ہیں مرضیاں دا ساتھ دے رہے ہیں صرف ڈالراں تے پیسیاں دے لالچ نو انہاں تے خدا دے رسول دی لعنت پہ ویسی اللہ دا واسطہ اسلامی جمہوریہ پاکستان ہے انہوں اسلامی جمہوریہ ہی رہن دیو اللہ دا واسطہ ہے انہوں پاکستان نو نہ توڑو اللہ پاک نے باب میر علی شاہ جیاں نو یہ فرقت دیتی ہاں جی بڑے بڑے عظیم انسان جڑے اسلام دا کم کر رہے اللہ تعالیٰ انہاں تے اپنے کرم دی نظر فرمائے اللہ حضور دے صدقے اسلام دا بول بالا فرمائے مرزائی آج بھی پاکستان دے آئین کافر نے کل بھی کافر نے اکو خدا دے رسول دی گواہی ہے پیر میر علی شاہ فرماندے سا کہ جن نے ختم نبوت دا کم کیتا نعرہ ماریا وہ نعرہ تے پیر باغو دی نگری تے مارے گا آواز مدینے حسین دا نعرہ دے سر گانڈتے ہاتھ رسول اللہ دا ہوئے گا اس واسطے جتنے پاکستان دے ادارے نے انہوں نے چاہیے ہے اللہ واسطے آئین پاکستان دا تحفظ کرو آئین پاکستان نال پیار کرو میں الحمدللہ حضور سلطان باغ رحمت اللہ علیہ دی نگری تو اے مذمت کر رہے ہیں جنہ نے چوکازم مرضیاں دے خلاف ایف آئی آر دیتی الٹی انہوں تے ایف آئی آر ہو گئی کیوں تسا مرضیاں نو کیوں برا کیا تسی مرضیاں نو کیوں جناب ایف آئی آر دیتی حکم بالا آ گیا جی اتو آجر آ گیا فلانا آ گیا اللہ دا واسطہ ہے تسا بھی قبر جانا ہے میرے محمد عربی دے غلام بن جاؤ وقت تھوڑا رہ گیا حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دھیاں چار حضور دے صحابہ دا آپس اچ پیار یہ بیان آج کرنا انشاءاللہ العزیز اللہ کرے انشاءاللہ سمجھ آوے اللہ سونے دی حمد و ثنا اور درود نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات تے ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد اللہ اے علماء دے اکٹھ وچ مینوں حق بیان کرن دی تانوں تو مینوں سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے بڑی سونی بزم سجی ہوئی ہے بڑے حضور دے غلام سچے حضور دے عاشق بیٹھے اللہ کرے انشاءاللہ ساڈا آونا بیٹھنا اٹھنا اپنی پیاری بارگاہ وچ قبول فرمائے میری مسند دی صدارت حضرت علامہ مولانا علامہ علی رضا سیالوی صاحب اور ذی احتشام علامہ مشتاق صاحب سلطانی اور علامہ محمد عقیل میروی صاحب اور ذی احتشام وزیر کرام علامہ حضور بخش صاحب اور جتنے علماء میں نامہ تو کہیں تو نہیں بھی واقف جتنے آئے اللہ زہرا دا پاک بابا سب دی حاضری قبول فرما لے اللہ حضور دے نالین دا صدقہ پاکستان نو اللہ تعالیٰ اکٹھیاں رکھے اور اللہ تعالیٰ تمام آل سنت نو اللہ اکٹھ کرن دی توفیق عطا فرمائے جڑے بیرون ملکاں چالے سنت علماء بیٹھے پاکستان وچ بیٹھے اللہ شاءاللہ سانو اپنیاں لڑائیاں چوں کڈے تے صرف تحفظ نموس رسالت اور نموس اہل بیت تے سانو کٹ کرن دی اللہ توفیق عطا فرمائے میرے بھائیو اللہ دا قرآن محمد الرسول اللہ محمد اللہ کے رسول ہیں جنہ دا تھے انہاں دے مر گئے او میرے دے کانے والی لٹری نہیں ٹٹی کھانے مر گئے اکھو کانا شوگر راز جی واسٹہ کے ایک پاس سے روڑے رکھ دا مٹی دے پیشاب پکینا دوجے پاس سے گوڑ رکھ دا وہ شوگر تنگ کرنا ذہنی مریض ہو گیا
شوگر کھا چھڑیا کہ یاد رکھیا ہے نبی اے بے عیب ہوندا ہے نبی نو بیماری نہیں لگدی دائمی بیماریاں بخار دا آ جانا جی اے تے میرے سونے نبی اپنی امت واسطے منگ کے تحفہ لے آئے جی ایک ٹاپک الگ گئے بس اتنا دساں نبی بے عیب ہوندا ہے نبی سونا ہوندا ہے اکھو کانے ہون دل ہی نہیں مندا ٹٹی کھانے مرے تے ننگے نو لٹرین چو چاں کے باہر بوے بن کے کڈن انج دے نبی نہیں ہوندے نبی یو ہوندے نے جے چن والے اشارہ کرن تے دوئیں ٹوٹے کر کے قدماں چ رکھ نبی یو ہوندا جڑا چن دے ٹوٹے کر کے قدماں چ رکھ چھڈے نبی یو ہوندا ہے جڑا حضرت علی دی جھولی وچ سر رکھ کے آرام کرے تے علی دی نماز جاندی ہوئے تے علی ایک نماز دے جان تے روے اج دا مومن بھی کھا جے ایک دے نیڑے بھی لگ جاوی سنیاں مبارک علی اس پیر علی دے نوکر ہاں جڑا 5 وقت دی نماز اکلی پڑھدا ہے علی نے جے ڈیگر تے زور لڑا کے پڑھی ہے وہ سورج غروب ہون دے نیڑے ڈیگر کلی ہو سکدی ہے دو نمازاں نہیں ہو سکدی عقل بھی تسلیم ہی کر دیے مولا علی نے ظہرین نہیں پڑھی مولا علی نے جڑا سورج پیچھے ہٹوایا ڈیگر دے نیڑے ہٹوایا ہے پتہ پیا لگتا ہے پیر علی کلی نماز اج دا مومن نماز دے نیڑے نہ جاندا تے پیر علی دی ایک جاندی پئی تے پیر علی روندے بیٹھے پتہ لگا جڑا نمازی ہوے او علی دا بھی نوکر ہوندا ہے حسین دا بھی نوکر ہوندا ہے جی توجہ ہے حضرات کہ مرزا جڑا نا غلام احمد دیکھو جی نام ماں کی رکھیا غلام احمد جیڑا ہے ہی غلام نبی دا ماں پی رکھ دیئے چگڑ دی چگڑ ہے مڑ تینو شوگر ہے مڑ گوڑ کھا وٹے کھان دی تینو کیڑی لوڑ وہ جے بیچ بھول جاندہ وٹے کی دے رکھے تے گوڑ کی دے رکھے جی اگلی گال سنو اور تسی ایران ہو جاؤ پتر اینو نا تھلے ہوا لگن دے پتر کی کل او تے بیبیاں بیٹھیاں او تے گھارے نا تھوڑی جی پتر رہن دے بس اتھے رہن دے ہوا لگن دے پتر تھوڑی جی ہوا کھلے ہون دے جی مرزا غلام احمد قادیانی امرزئی جڑے کمینے جڑے ہوتے پٹھو بڑے بیٹھے جی ایک گال ان دے بارے سن لو پھر اگے تانوں میں نکے موتی دئی جانا بڑی توجہ کریا ساڈے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم دے کول جڑا فرشتہ ہوندا نا جبرائیل علیہ السلام تو نام بڑے سوکھے جن بچیاں نو بھی یاد نے جبرائیل میکائیل اسرافیل اسرائیل ہاں جی انہی اپنی کتاباں وچ لکھیا خبیث پہ لکھدا میرے فرشتے جڑے ہوندے نے جڑا میرے کول آوندا ہوندا نا ٹیچی آئے بچیاں نو نا سن کے یاسا نکل آیا ایسا ہوندا فرشتہ اے اللہ دا واسطہ ہے میرے کریم نبی دے غلاموں وہ سچے بن کے دے آیا ویزیاں دے لالچ نو تے باہر دے روپیاں دے لالچ نو اور لعنت پوے آیا ایسے ویزیاں اوتے تے ایسے روپیاں اوتے باہر دے لالچ وچ کے سی مرضی ہو جاوی تے سانو جناب بڑے ویزے مل سن تے بڑے پیسے مل سن لعنت پا ج پیر باہو دا نوکر بن کے رہو ایتھے تھوڑی بھی کھا لیو خدا بھی راضی رسئی مصطفی بھی راضی رسئی اللہ اللہ کرے اسی حضور دی غلامی چ رہیے آؤ میرے بھائیو وقت کافی ہو گیا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو اللہ کرے قرآن دی اللہ سمجھ دے چلے محمد الرسول اللہ محمد اللہ کے رسول گئے والذین معه اشداء علی الکفار آپ کے ساتھی کافروں پر بھاری ہیں کافروں پر حاوی ہیں کافروں کے کھلے دشمن ہیں رحماء بینہم آپس وچ بڑے پیار والے بڑی محبت والے بڑے سلوک والے ایمانداری نال بچیو میرے ال ویکھو سجے کھبے نہ ویکھو میں تواڈے کول سفر کر کے آیا ہوں وقت دعوت وچ وسط کام میں میرے بچیوں گلاں سنبھالن والیاں نے اے موتی ریت وچ رولن والے نہیں جے جھولی چ پا کے دل دی تختی تے لکھ جاؤ انج دیاں گلاں کدی کدی لبدیاں جے کوئی ورلا بندہ بیان کردا ہے علامہ صاحب میں بھی 2-3 شعر اوتے تھلے پڑھا روپیے مینوں بھی بڑے اونے نے چکدے مینوں بھی کوئی نہیں پر میں اللہ سونیا جدوں تک میں منبر رسول تے بواں میری زبان تے حق جاری رہے مولا مرن تو پہلے جنی دیر میں منبر رسول تے بیٹھ کے حضور دی گل کراں مینوں نبی دی یاد دا ذکر بھی نصیب ہوے نبی دے یاراں دا ذکر بھی نصیب ہوے اللہ سونیا جتنے آئے بیٹھے نہیں کوئی خالی جھولی لے کے نہ جائے اللہ سونیا
جڑی میری دھی دی جھولی خالی ہے زندگی والا سونا لال عطا کر دے اللہ سونے میرے بچڑے بیٹھے نے میرے بچے آفت نو زندگی والا لال دے دے اندی جھولی خالی ہے زہرا دیاں بھیڑاں دا واسطہ زہرا دی چادر تطہیر دا واسطہ اللہ سونے زندگی والی نرینہ اولاد عطا کر دے حق باغو سرکار دی نگری تے وسن والےو اللہ تہاڈی زندگی دراز فرمائے بابا اللہ اپنے حبیب دے صدقے تیری دل دی مراد پوری کرے میں دعا کردا بیٹھا بابا اج تیرے واسطے پوترا مانگ کے جانا ہے اللہ حضور دے صدقے بابا جی تھانوں زندگی والا سونا پوترا عطا کرے اللہ بچے آپت تیری جھولی بھرے پیواں دے ہاں ٹھر جاندے نے جدوں پتراں ولوں خوشیاں مل جان ماں پیو جڑیا رہندا ہے جدوں تک دھیاں دیاں گوداں بھریاں نہ ہون ماں پیو تڑپدا رہندا ہے حضرت جی جدوں ماں دے دھیاں دے پتراں دے جھولیاں خالی رہن اللہ سونےا سارے ہاتھ چا کے آکھو مولا اج ساڈے ویر آپت نو کرم دی نظر تے پا دے اللہ سونےا زہرا دی چادر تطہیر دا واسطہ تینو تیرے نبی لاڈلے محمد مصطفیٰ دی وڈی تھی سیدہ زینب پاک دا واسطہ اللہ سونےا آپت علی نو زندگی والا لال عطا کر دے جنہ جھولیاں خالی لے کے آئے بیٹھے نہیں اللہ سونے انہاں دیاں جھولیاں آباد کر دے مولا آپت علی نو زندگی والی سونی دھی دے چھڑ تیرے خزانے اچ کمی کوئی نہیں حضرت امی عائشہ پاک دا واسطہ نبی دی لاڈلی بیوی دا واسطہ اللہ سونے جڑے خالی جھولیاں لے کے آئی نہیں انہاں دیاں جھولیاں آباد فرما بابا بہ جا اج تیرے واسطے دعا مانگ چھڈی اللہ زہرا دے پتراں دا صدقہ بیمارے کربلا دا صدقہ اللہ تیری جھولی بھرے اللہ ساڈے بچڑے آپت دی جیڑا بھی بے اولاد آیا بیٹھا اللہ دیاں جھولیاں بھرپور فرمائے آؤ میرا ویر وقت دے دامن وچ وسعت نہیں ہے میں جلدی جلدی عرض کردا جاواں اس کتاب دا نام ہے تاریخ ابن خلدون ایدی جلد 2 ہے ڈھیر سارے صفحے دے اندر مشتمل ہے میں لمبی چوڑی گل نہیں کردا ہن میں دسن لگا 4 دیہاڑیاں تو بعد 3 دیہاڑیاں تو بعد ایک ہستی دی شہادت دا دن آ گیا ہے تینوں جویں یوم کربلا دے دن یاد جویں حسین دا دیہاڑا یاد ہے نبی دا او خلیفہ جڑا دماد مصطفیٰ بھی ہے امیر المومنین بھی دا بھی نا یاد ہونا چاہیے او دے تیری کرم ہونا چاہیے اللہ دا واسطہ ہے امام حسین دا 3 دیہاڑے پانی بند رہا ہے اسا الحمدللہ مولا حسین دے نوکراں سامنے آئے تے حضرت عثمان غنی ذن رہن ہوئے جدا 40 دیہاڑے پانی بند رہا ہے اے بھی مظلوم مدینہ ہے میرے مصطفیٰ دے شہر مدینے وچ خون دی ہولی نہیں کھیڈن دتی اپنی جان تے کھیڈ گیا ہے اے بھی یاد رکھے آئے جدو مولا علی نو پتہ لگا ہے حضرت عثمان دے خلاف باغی بھی آ گئے نصبی بھی آ گئے خارجی بھی آ گئے وہ میرے پیر علی نے حسن حسین دی ڈیوٹی لائیے فرمایا پتر تلواراں چالو عثمان غنی دی حفاظت واسطے پیرے تے کھڑے ہو جاؤ دشمناں دے پارے حضرت نہیں دتے جاندے سجنا دے پارے دتے جاندے نے پیر علی فرما رہے نے پترو پارا دیو محمد دا یار بھی ہے دماد رسول بھی دماد رسول ہن آؤ میرے ویرو نہ کھیڑا کر لئیے ابن خلدون بڑا پکا مورخ ہے عام نہیں ہے تھوڑے جا پتر والیوم کھولو دورو آواز لے زور لے اے جلد نمبر 2 اول تے دو میں حصے دے وچ موجود نے اندے صفحہ نمبر 617 تے میں بڑیاں سونیاں لیکاں چھکیاں میں دسن لگا واں پیر علی نے جڑی شادی 5ویں کیتی ہے
او پتہ کیڑی بی بی نال کیتی حضرت علی دی سالی ہے حضور دی وڈی بیٹی ہے حضرت سیدہ زینب پاک نائے نبی دی وڈی صاحبزادی ہے اللہ انہاں نو دھی دتی نبی دی دوتری وڈی دا نام حضرت ام امامہ ہے پنجواں نکاح مولا علی نے زہرا تو بعد جڑا کیتا ہے اس بی بی نال کیتا ہے جڑی نبی دی دوتری ہے سیدہ دارا پاک دی سکی بھانجی ہے پتہ لگ گیا نبی دی دھی ایک نہیں ہے نبی دی دھیاں چار نے ایک ابو العاص نال نکاح ہویا ہے تو دا نکاح حضرت عثمان غنی ذوالنورین نال ہویا ہے پہلے ذوالنورین آپ دا لقب کوئی نہ جدوں پاک نبی نال نکاح ہو گیا دو بیٹیاں دا نبی پاک دے یار عثمان غنی نال حضرت رقیہ تے کلثوم دا نکاح ہویا پھر ذوالنورین زمین تے بھی اخوین لگ پے فرشتے آسمان تے آکھن لگ پے ذوالنورین دا لقب زمین تے نہیں صرف آسمانہ تے بھی نور علا نور ہویا ہے نور دا لقب ذوالنورین دا لقب زمین تے میرے محمد مصطفیٰ نے لے آئے عرشاں تے میرے رب نے فرشتیاں دی ڈیوٹی لا دیتی ہے اس سے واسطے میں اللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ حضرات میں زیادہ طوالت چ نہیں جانا میں بس دسنا چاہنا ابن خلدون دی پہلی جلد چ آ لکھیا ہے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دا پنجواں نکاح امامہ بنت ابی العاص دے نال ہویا ہے آپ نو پھر اللہ تعالیٰ نے پتر بھی عطا فرمایا دھیاں بھی عطا فرمایا میں صرف ایک نقطہ دے کے اگا جانا چاہنا حضرت مولا علی نو اللہ پتر دیتے ایک پتر دا نام عثمان رکھیا ہے ایک دا نام ابو بکر رکھیا ہے ایک دا نام عمر رکھیا ہے کوئی پاسوں دے گاؤں جان والے کھویا سنیو اللہ دا واسطہ میں فقیر دی گل سلطان باہو دے نوکر دی گل پلے پالو جے پیر علی دی دشمنی حضرت عمر نال ابو بکر عثمان نال ہوندی دشمناں دے نا اج تائیں کسے نہیں رکھے نا جدوں بھی رکھے جاندے نے یا سجنا دے ناواں نال رکھے جاندے نے یا کملی والے دے پیاریاں دے نال رکھے جاندے نے اے گل ایتھے نہیں مکی گل اگے لے چلنے انشاءاللہ کلیجہ تھر جائے گا آؤ میں ابن کثیر والا میں نکی جی گل نہیں کردا پیا اللہ کرے میرے ویرو گل بھی سمجھ آ جائے حضرت عثمان غنی ذوالنورین اللہ تعالیٰ نے بڑیاں شاناں عطا کیتیاں ہوئیاں نے آؤ سنو اگلی گل بھی لے لو ابن کثیر عماد الدین ابن دمشقی کثیر نے ابن کثیر نے کتاب وچ لکھیا ہے جلد نمبر دی 7 سے 8 میرے کول ہے ام البنین مولا علی نے فاطمہ زہرا دے وصال تو بعد دوجی شادی کی دیئے اس عورت کا نام ام البنین ہے جڑی غازی عباس دی بھی ماں میں تو انو منطق نہیں سنا رہا میں تو انو وہ گلاں دس رہا جڑیاں کتاباں وچ لکھیاں ہویاں تے پیڑیاں سنیاں دا عقیدہ لکھیا آیا جنہ صرف ممبر تے سٹیج تے آنا ہے پتہ نہیں کس حالت نال آنا سانو تے بھی نہیں پتہ کی کر کے آندے نہیں جنہ دی زبان تو حق کی نہیں نکلدا او حق بیان کیویں کر سکدے نے کیویں وجود بھی پاک ہوندے میں تے ایک گل منگدا ہی نہیں ہاں پاک جدا دل ہوے او دے وچ ابو بکر دی توہین نہیں ہوندی جدا جسم پاک ہوے اوتھے علی دے پتراں دی توہین نہیں ہوندی یاد رکھیا اے جڑا ابو بکر نو نہیں مندا او مصطفیٰ نو بھی
نہیں مندا جڑا عمر پاک نو نہیں مندا او کریم نبی نو بھی نہیں مندا جڑا عثمان غنی زندو رہن دا انکار کردا ہے او پیر علی دے بابے محمد مصطفیٰ دا کچھ نہیں لگدا میرا ایمان ہے نبی دی آل بھی بڑی شان والی ہے نبی دے یار بھی بڑے شان والے ہیں حوالہ نوٹ کر لو صفحہ نمبر 433 ہے تاریخ ابن کثیر ہے میرے کول ہے جناب آخری صفحے دے اتے میں جا رہا ہوں انہوں ریکارڈ کر لو نوٹ کر لو کم دین والی چیز ہے لکھیا ہے کہ حضرت ام البنین بنت حرام یہ دے نال مولا علی شیر خدا نے نکاح فرمایا اللہ 4 پتر عطا فرمایا بابا اللہ دیتے ہاں حضرت مولا علی نو دوجی بیوی چو اللہ 4 پتر عطا فرمائے ہن میں انہاں دے نام دساں انہیں جی پریشان ہو کے تو نانا سنو یار چاس نال سجاد چاک سبحان اللہ میں پڑھن جو گا ہو جاؤں جی مولا علی اللہ پاک نے حضرت ام البنین چو 4 پتر عطا فرمائے نام سن لو چاس صاحب ایسی اللہ اکبر کبیرہ حضرات بڑے پتر کا نام رکھیا عباس جنوں غازی عباس آندے نے کتاب ذکر عباس نجم الحسن شاہ قراروی لکھیے اندے چ لکھدا ہے غازی عباس کو جڑا علامہ کربلا وچوں کالا کوئی نہ محنت تساں کرنی ہے سفر تساں کرنا جنوں حوالہ چاہیدا ہوئے فقیر کول آ جانا انشاءاللہ پھلے پھلے تے مائیاں موتی کڈ کے سامنے رکھ دے سان غازی عباس کول کالے رنگ دا علم کوئی نہ ہونا کول رنگ یا سفید دا علم ہا یا سبز رنگ دا علم ہا جڑا غازی عباس نہر دے کنارے تے لے کے گیا اے غازی عباس پہلا پتر ام البنین چو اللہ نے دتا دا نام رکھیا عباس دوجے دا نام رکھیا جعفر تریجے دا نام رکھیا عبداللہ مولا علی نے چوتھے پتر دا نام رکھیا عثمان بن علی عثمان بن علی رکھیا میرا ویر اے صرف ساڈے بیلیاں تے محنت کر کے او شجرے سارے اکٹھے کیتے نے او غیراں دیاں کتاباں وچ بھی لکھیا ہویا ہے کہ حضرت امام زین العابدین نے اپنے پتر دا نام عثمان رکھیا چوڑا کیا دیتی جاتا گلاں میں ڈھیر ساری لکھیاں ٹائم بڑا ہو جا سیدھا آ جاؤ جی اس پاسے ایتھے آ جاؤ ایتھے موتی دینا پہلے میں ناماں دی ونڈ کردا جاواں اے جو دشمن آئے علی دے تھے علی پاک مونی نام دے نام اپنے بچیاں دے کیوں رکھدا رہے آئے 14 ستارے آئے 14 ستارے یہ کتاب بڈھی ہو گئی جی ٹور ٹور کے میرے نال حقیقت ویکھ آیا تھا اصل الحمدللہ ویکھ آیا بے شک ویکھ آیا کوئی نہیں اتنے کالا علم پورا ایران لو جی آئے عابد علی پچھلے سال گیا رہی میرے مولا حسین پاک دے در تھے آندہ ہے پورے ایران اچ کالا علم مسا نہیں ڈٹھا عراق اچ بھی نہیں ڈٹھا ساسا نہیں آگے گل دی زندہ ثبوت مل گیا ہے ہن تسی یہ سوال کر سو بے کالا ایتھے کیوں لیندے نے ایک کالے علم لان لانے دی نشانی یہ وے بھئی او جماعت ہے جڑی صحابہ دی گستاخ ہے اے گھر صحابہ دے گستاخ دا ہے دورو پتہ لگدا ہے بھئی صحابہ دے گستاخ دا گھر ہے اس واسطے جے تہاڈا بڑا نہیں نہ پیا ہاں ٹھردا علم لینا ہی لینا ہے مڑ چٹا کپڑا لے تے چوں نکرانا لے جے نہیں گال پہ ٹھردی میری ماں منت مننی آئی اللہ پتر دے وے تو میں علم لیسا میری لات جڑی اندے کیڑے پے گئے کیڑے ٹھیک ہو گئے تو میں علم لینا ہے علم چونک نکرانا 4 سونا انج دا چورس لے او دے اوتے وچلے سن حق 4 یار دا نام لکھ اتلے پاسے غازی عباس دا نام لکھ ابو بکر تے عمر دا بھی نام لکھ جڑے پیر علی نے اپنے پتراں دے نام رکھے پتہ لگے مصطفیٰ دے یاراں دے نوکر دا گھر ہے نبی دے آل دے نوکر دا گھر اینج چورس ہوئے ترو نکرانا نہ ہوئے پھر پتہ دورو لگے او محمد دے عاشقاں دے گھر ہی کوشش کر سبز ہی رکھ جڑا مدینے والے دے گنبد دا رنگ ہے ساڈے کول نہ جی اوتھے ایک مزار ہے صوفی برکت علی لدھیانوی رحمتہ اللہ علیہ فیصل آباد میرے نال ہے بالکل رہائش تے 10 کلومیٹر دور ہے جی ہاں مزار آپ دا اورا تے جڑا آپ دا ہے نا قرآن محل او سانگ لائن صلاح لا رہے اوتھے نا زیارت گاہ بنی ہے قرآن محل ہے اوتھے 3 باری امام حسین پاک اپنی ساری زندگی تشریف لے آ چکے ہیں ساری زندگی امام حسین پاک 3 باری تشریف لے آتے چوتھی
بار آپ قیامت تو قبل آؤ گے اور اس نو زیارت کریں گے جڑا قرآن محل چ اس وقت جھاڑو دیندا ہوے گا. یہ جگہ آپ دس گن ایتھے امام حسین پاک تسی روزانہ اس جگہ تے خوشبو بھی لائی جاندی پھل بھی پائی جاندے اتھے جی غازی عباس دے علم دا ٹکڑا آپ نو مجسر ہویا ہے کربلا جتھے غازی عباس دا مزار پاک ہے. ایک جھاڑو بھی آپ نو ملے ہے جڑا سیدہ زہرا دے مزار دے اندر پھردا ہوندا او تبرکات اتھے پے جڑا مولا علی کو جنگ خیبر وچ آپ نے علم اٹھایا او دا ٹکڑا بھی کسے دا رنگ کالا نہیں لتا. یہ گل میں سمجھانا چاہنا. آؤ جی ہن جلدی نہ اگے سفر کریے ٹائم بڑا ہو گیا تو بابے اللہ دی تے اور بھی دو فرمائشاں کیتی ہوئی ہیں. ہن میں دسوں کہ امام زین العابدین 308 صفحے دے اوتے میں ویندا پیا ایک اج بندہ میرا نال کوئی نہیں او ایتھے کڈ دیندا اے آ گل بن گئی. 14 ستارے سید نجم الحسن شاہ قراروی لکھیے اہل تشیع ہے تو سنیاؤ میں تانوں بیلیاں دی کتاباں چوں عقائد اہل سنت پہ دسنا کہ سچی جماعت اہل سنت و جماعت ہے. تسی یہ سوال کر سکتے ہو کہ سربتو صحابہ دے خلاف بک بک کیویں کرنا پیا. پیر علی نے خود اپنے پتراں دے نام امام زین العابدین نے اپنے بچیاں دے نام رکھے جی توجہ ہے اب آپ دی. ہن میں دساں جناب اللہ امام حسین پاک رضی اللہ تعالی عنہ اور آپ دے جتنے رفقا و احباب نے اللہ اکبر کبیر انہاں دی کتاب وچ لکھیا آیا ہے. آ ویکھو جی ان کے بعد حضرت عباس کے دوسرے حقیقی بھائی جڑے کربلا شہید ہو رہے حضرت عباس تو بعد حضرت عباس دے حقیقی بھائی ام البنین دے بیٹے حضرت مولا علی دے سکے صاحبزادے حضرت عثمان بن علی کربلا کے میدان میں شہید ہوئے. حضرت علی پاک دے پتر ابو بکر بھی عمر بھی عثمان بھی ترامے مولا حسین تو پہلے حسین دے قدمہ تے قربان ہوئے. ہاں جی میرا بھائی اگر میں موتی دیندہ جاواں تے مکنے کوئی نہیں ساری رات بھی میں لگا رہا الحمدللہ. اتنے کہ میں شواہد کٹھے کیتے ہیں. امام حسن پاک نے اپنے پتر دا نام ابو بکر بھی رکھیا ہے عمر بھی رکھیا ہے عثمان بھی رکھیا ہے. ایسے 14 ستارے کتاب دے وچ نام موجود ہے. یہ تو پتہ پہ لگدا ہے کہ مولا علی شیر خدا دی انہاں دے نہ دشمنی کوئی نہ ہی پیارا پیاریاں دے نام اپنے پتراں دے نام رکھی بیٹھے. آو حضرات وقت کافی ہو گیا ایک موتی اور لے لو. الاحتجاج کتاب دا نام ہے یہ دے اندر صفحہ نمبر 104 اور 103 دے اندر لکھیا ہے کہ مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دے کولوں پوچھیا گیا حضرت تسی جی ابو بکر صدیق دی بیعت کیتی ہے یا کوئی نہ. آپ نے فرمایا ہاں میں بیعت کیتی ہوئی ہے. آ ویکھ لو سجڑو الاحتجاج دے اندر عبارت لکھی ہوئی ہے. مولا علی کو پوچھیا گیا حضور تساں ابو بکر صدیق دی بیعت کیتی ہے کہ کوئی نہ. آپ نے فرمایا ہاں میں بیعت بڑی خوشی نال کیتی ہے. جنوں مصلی رسول تے محمد خود کھلارے ابو بکر دے پیچھے علی بھی نمازاں پڑھدا رہے. رلدی ملدی گل ایک باری مڑ سن لو 643 صفحے دے اوتے ابھی سجنا دی کتاب ہے نہج البلاغہ دا نام ہے صفحہ نمبر 643. مولا علی کو پوچھیا گیا ابو بکر تے عمر عثمان کیویں دے خلیفے آ وقت کیویں دا گزریا تسی تھوڑا جا میرے سامنے ہو کے بابا میں چس آوے بچے را ویکھ کے گل کرا اصل جی بندے سامنے ہن چس اوندی ہے. مولا علی شیر خدا کو پوچھیا گیا ابو بکر عمر عثمان کیویں دے بندے آ کیویں دے لوگ آئے. آپ نے فرمایا کیویں دی گل پوچھنا ہے میرے یار آئے. مولا علی فرمایا انہو یعنی القوم الذین بایعوا ابا بکر و عمر و عثمان علی ما بایعوہم علی. بے شک انہاں لوکاں نے ابو بکر عمر عثمان دی بیعت کیتی آئی انہاں لوکاں میں علی دی بیعت کیتی ہوئی ہے. پتہ لگا پیر علی پیا فرماندا جڑا انہاں ترماں نو نہیں مندا میں علی نو نہیں من سکدا. ہن میں آنا سانکو مل گئی چوخت حیدر دی منظور دعا ہو گئی ہے. جنہ چھڈیا بوغا پنج تلدا اندی نسل تباہ ہو گئی ہے. سنیو تسی دوویں ہاتھ چاک سینہ ٹھار کے آکھیا کرو اسی پنج تن پاک دا نا آیا تاں بھی سینے ٹھر گئے. ہاتھ 4 یار دا نا آیا تاں بھی کلیجے ٹھر گئے. مولا حسن بادشاہ دا نا آیا ہے تاں بھی کلیجے ٹھر گئے. ساکو مل گئی چوخت حیدر دی تائیوں منظور دعا ہو گئی ہے. جنہ چھڑیا بوہا پنج تلدا ان دی نسل تباہ ہو گئی ہے. سانو مل گیا
بادشاہ تائیوں نجف نورا ہو گئی ہے ساتھ شفقت حسنین دے نانے دی تائیوں خاص نگاہ ہو گئی ہے نبی کا گھرانہ بڑی شان والا بولو بولو یا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان والا اگلی گل سن لو ساڈے بابے نہیں تھروکے جی میرے علی شاہ کو ٹر جاؤ انہوں نے پوچھ لو تو جو پیر علی دا پتر آئیں تو نے ادھلے پاسے گیا تو پیر میرے علی فرمایا جڑا سچا پاسا سی مل کے بیٹھے ہوئے ہیں سلطان باغ پیر علی دا پتر ہے غیر فاطمی اولاد ہے مولا علی دا پتر ہے انہاں کولوں پوچھو بس تسی دوجے پاسے ڈانگا سوٹے والے کیوں نہیں گئے انہاں فرمایا سی سچیاں دے نال اج بھی ہاں جی تے سچے جڑے انہاں صرف رب تے رب دے رسول دے نال یاری لائی ہے تے جڑی یاراں دی یاری ہائی انہاں نوں نبھایا ولیاں جی امام جعفر صادق علیہ السلام طریقت دا 6واں امام ہے انہاں کولوں کسے پوچھیا با تلوار تے چاندی دا خول چڑھا لینا چاہیے تلوار اوتے چاندی دا خول چڑھا لینا چاہیے آپ نے فرمایا چڑھا لینا چاہیے انہاں پوچھیا با دلیل دیو نال جڑا سوال کرن والا انہاں دلیل پوچھی آپ نے فرمایا بھئی دلیل ہے کہ تاجدار صداقت ابو بکر صدیق میرے نانا جی تلوار اوتے چاندی دا خول چڑھائندے آئے وہ بندے اگوں جدوں نانے دا لفظ سنیا تو دی اوٹ فروز آکھیا جی تسی ابو بکر صدیق نو مندے ہو تسی ابو بکر صدیق نو مندے ہو آپ نے فرمایا ابو بکر صدیق ہوئے جنہوں محمد بھی منے ہیں تے خدا بھی منے ہیں نام صدیق ترے باری آپ نے فرمایا ہاں میں صدیق اکبر نو مندہ ہاں بلکہ آپ کے جڑے اقوال ہیں نا امام جعفر صادق نو مندہ ہے امام جعفر صادق پتہ کون ہے یہ دیا رگاں وچ خون صدیق اکبر بھی شامل ہے خون حیدر قرار بھی شامل ہے اگر حضور کے صحابہ میں سے ابو بکر کو نکال دیں تو اہل بیت میں 12 امام نہیں پورے ہوتے بڑا تعجب بڑا سوال ہو گیا ہے ابو بکر صدیق تے 12 امام ہے گل کیویں ہو گئی اصل وجہ ہے کہ امام جعفر صادق علیہ السلام دے ابے دا نام قاسم ہے قاسم دے ابے دا حضرت ام فروا حضرت امام جعفر صادق دی اما جان ہے اور ام فروا دے بابے دا نام قاسم ہے قاسم دے بابے دا نام محمد ہے محمد دے بابے دا نام تاجدار صداقت ابو بکر صدیق ہے ابو بکر صدیق دی پر پوتری بھی تے دوتری بھی لگدی ہے امام جعفر صادق دی ماں او امام جعفر صادق طریقت دا 6واں امام ہوئے جدیاں رگاں وچ خون صدیق اکبر بھی شامل ہے خون حیدر قرار بھی شامل ہے گل کچی داتی نے میں مت آکھو گل کولو سٹ گیا ہے نا سنیا نا ہاں تینوں میں موتی کڈ کے دینا آج شجرہ سجنہ دی کتاب وچ نہ ہوئے تو میں تھون لوا چھڑنا اوے سنیاں اللہ دا واسطہ ہے اوے کالے تھگڑے نہ پویا دے محرم دے مہینہ پورا اللہ دا واسطہ ہے اگے پیچھے پا لو سونے بچیاں پائن پائی رکھو پر اے نہ کھویا او صحابہ دے گستاخ پہ جاندے دادے بڑی چون ہوندی ہے کڑے گھات لینے نشان دیتے کن دی سنت ہے کس نبی دی سنت ہے کس ولی دی سنت ہے یزید دی سنت ہو سکتی تو اس پاس سے ولیام ہے جب میں کڑے گھتر امام زین العابدین نو پوائے کہیں یزید پوائن پھر سنیو اللہ دا واسطہ یزید نال سادہ تعلق کوئی نہیں کم از کم سنی بچے نہ پویا ہے تو عادت خدا بھی راضی ہو سی پیر حسین بھی راضی ہو ہاں اس واسطے اللہ دا واسطہ ہے اپنے آپ نو بچاؤ بچیو تسی دادا بھی پالو میں تواڈے کو لا کے لے جانے کچھ میرے کو الحمدللہ جی کو 2 درجن ہویاں پئیاں 2 درجن ہویاں
اگلے دن چور آیا تھے بڑا واہ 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 جی حضرت علی پاک دی میں کو گل سنائی انہوں بڑی چنگی لگی واہ واہ تو ایڈا نشان دا میں کیا دے پترا گوٹ بننا کوئی چنگا بلا سیانا پتر ہے تو کی کیتی وطن سننی ہے جنگی پکا سننی ہے میں جڑا صحابہ تے بھوکدا کتے نو میں لتر مارنا میرے کول کو بول لے میں دھون لا چھڑنا میں کہ ایڈا پکا سننی ہو گئے تے اتنا تیرا ہاتھ دو زخے اتنا ہاتھ جتے کڑے گا اگر میں شوق نال پاواں نہ گھڑی اے لوہے دی پتل دی سونے دی اے دے نال نماز نہیں ہوندی اگر میں شوق نال پاواں تے اگر میں مجبوری نال پاواں نا تے مڑ نماز ہوندی ہے نماز کڑے کی لگتے آیا اللہ دا واسطہ بچیو سنی بچیاں استے اعلان ہے دوجے باہیں درجن گاتلن سانو کوئی نہیں غرض اللہ دا واسطہ ہے میں سنیاں استے عرض کر رہی ہاں کالے کپڑے پورا مہینہ تساں کربلا دے دیہڑیاں وچ محرم وچ نہیں پہنے نہیں تے تسی انہاں دے نال دے گنی سو جڑے صحابہ نوں دین رات گالاں کڈدے ہاں جی بچیو موتی بڑے میں اگر دیندا جاواں نا وچ ایک مڑ دوبارہ شروع کر لواں تے نہیں مکنے ایس کتاب وچ لکھیا کھڑائی حضرت ابوبکر صدیق پاک دے بارے وچ کیو جہنمی ہے معاذ اے رجال کشی ہیں جنہاں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر و عمر سیدہ کہول اہل جنت ابو بکر و عمر فرمایا جواناں دے سردار حسن تے حسین ہیں ادھیڑ عمر والےاں دے سردار جنت وچ میرے ابو بکر تے عمر ہیں 18 دے لازمی دے غدیر بنے دے 18 ہاں جی جدوں حضرت عثمان غنی دی شہادت ہے اس نے عید غدیر منائی جا رہی ہے حالانکہ تاریخ چیدہ بھی اختلاف ہے جمع حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے وصال دا ہے نا اختلاف اسی طرح عید غدیر دے بارے جڑی گلاں کردے نے سنیاں واسطے عید غدیر دا منانا من ہے عید غدیر دا معنی اے وے کہ ابو بکر صدیق خلیفہ اول نہیں ہیں حضرت عثمان غنی نہیں ہیں خلیفہ عثمان نہیں ہیں عمر نہیں ہیں پہلا خلیفہ حضرت علی پاک ہیں عید غدیر دا معنی ہے ساڈا ایمان ہے حضور نے فرمایا من کنت مولا فہذا علی مولا جندہ میں مولا ہوتا علی مولا ہمیں یہ بھی یاد ہے کہ حضور نے فرمایا من کنت مولا فہذا علی مولا جس کا علی مولا اس کا میں مولا جس کا علی مولا یہ میرے نبی کا ارشاد ہے وہ بخاری شریف کی حدیث ہے میرے نبی نے ابو بکر دی عمر دا ہاتھ پھڑ کے فرمایا ہاکذا نبعث یوم القیامہ جویں اج جوڑی نال آئی ہے قیامت دے دیہڑے بھی جوڑی ایویں نال آئی عید غدیر ہم سنی نہیں منائیں گے ساڈا ایمان ہے کہ مولا علی ساڈے مولا بڑی شان والے پیر علی بلکہ میرا تو ایمان ہے او بخت والے نے لوگو جنان دا نعرہ تھوڑا جا بیٹا کھولنا سن لو او بخت والے نے لوگو جنان دا نعرہ علی علی کریم رب دے کریم جانی ہے سب تو پیارا ہے سب تو پیارا علی علی من کنتو مولا علی علی میرے نبی نے بولا علی علی میرے حسن پکارے علی علی صدیق پکارے علی علی فاروق پکارے علی علی حیدر بھی پکارے علی علی عثمان بھی پکارے علی علی سارے کہہ لو بخت والے نے لوگو جینا دا نعرہ جینا دا نعرہ علی علی کریم رب دے کریم جانی ہے سب تو پیارا ہے سب تو پیارا علی علی النظر گنا وجگنا علی ان کے بعدا الذکر علی ان کے بعدا علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی دا بکھڑا ویکھنا بھی عبادت ہے ساڈے تک کپڑائی کہیں علی دا ذکر کرنا عبادت ہے علی دا مکھڑا ویکھنا عبادت ہے یہ سانو دسیا کہیں حضرت ابو بکر صدیق میں
برملا دا انہاں اپنی تقریراں حضرت ابو بکر تے عمر دے بارے حضرت علی نے ایک دن بھی کوئی لفظ غلط استعمال کیتا ہوئے یا دسیا ہوئے ابو بکر تے عمر میرے دشمن نے یا میرے کچھ نے لگ دے یا اسلام تے نہ دھوکا کیتا ہے، ایک روایت کوئی مستند میں لیا کے دے وے میں ساری زندگی تقریراں چھوڑ دے سکتا میں کدی تقریر نہ کر سکتا جڑا جرمانہ آکھے وہ بھی بھرساں اللہ دی قسمیں ممبر رسول تے بیٹھایا پیر علی پاک نو چیف جسٹس آف مدینہ پاک سعودی عرب دا پورے عرب ممالک دا چیف جسٹس بنا کے مولا علی نو رکھیا، چیف جسٹس دا آرڈر وزیر اعظم نالو بھی اتے ہوندا ہے اور بادشاہ بھی چیف جسٹس نو چیلنج نہیں کر سکدا۔ حضرت ابو بکر تے عمر پاک دے دور خلافت وچ اوناں چر پیر علی دے فیصلے تو بغیر ابو بکر تے حضرت مولا علی شیر خدا دے فیصلے تو بغیر مور نہیں لگدی، علی مور لاوے آتے فیصلے تے ہاں ہوندی آئی۔ حضرت ابو بکر تے علی پاک، حضرت عثمان غنی، حضرت مولا عمر پاک، ان ہستیاں دا آپس وچ بڑا پیار ہے۔ اعظم چشتی ایویں نہیں لکھیا چارے یار نبی دے ہن آلا کوئی دسے نہ چارا ورگا نہ کوئی ہو سی نہ کوئی ہویا نہ جان نے سارا ورگا نہ اس دھرتی پیدا کیتا نہ چما یارا ورگا آدم شان صدیق کی دسا ایکو اللہ کرے انشاءاللہ بچیاں سمجھ آ جاوے، اللہ کرے تو انہوں میں نے اس گال دی سمجھ آ جاوے۔ ایک میں جی معارج نبوت دے چگلے دے پڑی گال آ چاس گئی ہے ان دے چابابر لکھ دے پین کہ حضرت نوح علیہ السلام نے جدو کشتی بنائی نا کشتی ان دے تے پھٹے شٹے لیندے رہے تے سارے نبیاں دے نام چون چون کے لکھ دے رہے تے چار ایک پھٹیاں دی تھام بچ گئی تاکہ انہیں تھی نان تے کن دے نام لائے کے لکھاں تے جبریل امین آ کے عرض کی تھی سنیاں تو یہ تھے آخری نبی محمد دے چار یارو سن ہونا دے نا لکھ آئے معارج النبوت دے صفحہ نمبر 33 دے اتے گال لکھی پیا، پنجی اتے بھی لکھی پیا۔ آئے چلو میں تھوڑا جے نشان دے کاری چھڑنا ویکھو نا میں محنت کیتی تواڈے واسطے آئے گلاں سونیاں میں لکھ کے لے آیا بچے آؤ میں تواڈی آخرت واسطے تواڈی دنیا واسطے اللہ پاک تواڈے تے اپنا کرم رکھے انشاءاللہ کدی کسے غیر دے متھے نہ لگو انشاءاللہ کدی کسے غیر دے آنکھیں لگ کے صحابہ دی توہین نہ کرو۔ آؤ سنو آ ویکھو آ معارج النبوت دی جلد نمبر 2 صفحہ نمبر 33 دے اوتے لکھیا ہے نوح علیہ السلام نو جبریل آ کے دس دن آخری نبی محمد مصطفیٰ دے چار یاروں سن ایک دا پھٹے پہ نا ابو بکر لکھ چھڑ ایک دا عمر لکھ چھڑ ایک دا عثمان لکھ چھڑ چوتھے دا نا حیدر اقرار لکھ چھڑ۔ حضرت صاحب دس حضور دی حدیث پاک ہے فرمایا اہل بیت کی مثال نوح کی کشتی کی طرح ہے، بلکہ اتنے محدثین مفسرین نے لکھ چھڑیا ہے کہ نوح علیہ السلام دی کشتی ڈولے کھادن بڑی بڑی تغیانیاں چو نکلی گئی پر 84 وجہ نال آئی ہے کہ نبی دے یاران دے نا لکھے آئے رب ڈوبن نہیں دیتی تاریخ او گھر نے ڈوب دے جنہ میں چھاک چار یار دے چرچے ہوندے۔ ہاں جی اللہ اکبر کبیرہ میرے ویرو بڑے موتی بڑیاں تھاواں موبائل بڑے موتی نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہر صحابی نبی ہر صحابی نبی علماء حق اہل سنت نہیں میں دے ایک شعر مگایا ہے وہ میری لائبریری چھپی آئی لکھی ہویا وہ لیٹ ہو گیا ہوں تو میں کیا ہوں باپے میں نے آکھیا تو میں وہ مگا کے پڑھنا ہے سبحان اللہ کو تسی۔ حضرت امام حسین پاک جدو مدینہ چھڑے بس دے گھر کوئی نہیں چھڑ دا تو تھوڑی جی ڈلے کھولو نا سانس پڑا کھچ رہے تھوڑا جی تھوڑا پیار نہ تھوڑا جی اور کھولو بس دے گھر کوئی نہیں چھڑ دا جی میرے مولا حسین نے شام دے علاقے چو کوفے وچو جڑے خاتا ہے مولا حسین تے پیر علی دے مانیاں دے آئے نے یاد رکھنے والی گل ہے اینو یاد رکھیا پلے بن لے جڑے
مانی آئے نا پیر حسین دے حسن بادشاہ دے اور مولا علی پاک دے مانی آئے کوفہ سارا ہی آپ حضور دے دور چلی کوفہ دے گورنر رہے حضرت مولا علی شیر خدا دے اتھے مرید بہت زیادہ ہے انہاں خط لکھے کہ اساں یزید دی بیعت لو نہیں کرنی اسی تانگا یزید تو تے تسی شریف لیا اسی تواڈے ہتھاں تے بیعت کرنی آپ نے مڑ بھی آپ قصد نہیں کیتا جاندا آپ نے اپنے بھائی دے بیٹے امام مسلم نو بھیجیا مسلم بن عقیل جائزہ لین واسطے آپ اتھے چلے گئے جدو گئے نا تے ایک دن نے 13,000 بندے آپ دی بیعت کی دوسرے دن 17,000 بندے آپ دی بیعت کی اس طرح کل ملا کے 40,000 تک لوگوں نے حضرت امام مسلم دے ہاتھ تے بیعت کر لی کسی تواڈے مگر ادو یزید نو قید ہو گئی وچوں سپاہی بننا ہو کیا بھائی انج کر کے مدینیوں بندہ آیا تے او امام حسین پاک گلیا اون دے ہتھاں تے لوکاں بیعت کر لئی ہن چس حضرت جی گل اس دی بجی ہائے حسین دے مانی ہائے مولا حسین دے نال پیار کرن والے جیڈا بھی ڈر پیا کھڑا جنہ بیعت کیتی آئی ٹک تے جان آندے اسی حسین دے اگے مرنا یا اسا حسین والیاں دے نال گل پترا اتھے ساری مک جاندی ہے اللہ دا واسطہ ہے جڑے مجرم بڑائی بیٹھے نال سنت نو بھئی اوتھے مسلماناں صادق ماریا کوفے زیادہ ہائی اکثریت حضرت مولا علی دے مریداں امام حسن دے مریداں دی اہل بیت دے حبداراں دی آئی اے میرے کول کتاب وچ لکھیا کھڑا ہے کہ امام حسن پاک نے خود فرمایا کہ مینوں جڑا قتل کرن دا ارادہ کیتا ہے اور مینوں شہید کرن دا ارادہ کیتا ہے او اہل تشیع نے سر نال کیتا اہل احتجاج دے جلد نمبر 2 صفحہ نمبر 334 دے تے لکھیا 43 دے تے لکھیا پیا اے میرے کول ہینڈ رائٹنگ ہوئی پئی اے میں اوت ورکے دورے کیتے یعنی اوتھوں انصاف دی امید کوئی نہیں اللہ اکبر کبیر حضرات 70,000 بندہ بیعت پیا کردا کم از کم کوئی 40,000 وچوں کسے 40,000 لکھیا کسے 70,000 لکھیا کسے 23,000 بیعت کرن والےاں دا نام لکھیا ہے مولا حسین پاک نے قید لین واسطے جدوں امیر مسلم نو بھیجیا ہے اودوں میرا ویر وطن چھڈنے بڑے اوکھے ہوندے نے ادھروں حضرت امام مسلم نے خط لکھ چھڑیا جی حالات ٹھیک نے بڑا سکون ہے بڑا امن ہے تواڈے لوگ دیدار کرن واسطے تڑپ رہے نے ادھروں میرے مولا حسین نے علی اصغر نو بھی چا لے آئے سیدہ سکینہ نو بھی نال لے آئے حضرت سیدہ زینب نو بھی نال لے آئے نبی پاک دا سارا خاندان تیار ہویا ہے اے بھی یاد رکھے آئے سجنوں جڑے بندے اعتراض کردے نے کہ مولا حسین دا ٹبر اودوں کربلا ول ٹریا تے صحابی نال نہ اللہ دی قسم ہے قرآن پاک میرے سر تے رکھو میں گنے نہ تانوں صحابہ دے نام او 53 صحابی رسول میرے کریم نبی دی اولاد دے نال گئے نے صحابی تے تابعین صحابہ دی اولاد مولا حسین دے نال گئی ہے مولا حسین اعلان کیتا میں جنگ لڑن نہیں جا رہا میں لڑن نہیں جا رہا مینوں بلایا گیا میں جا رہا ہوں میرے مولا حسین ٹر پے نے رات اقتدار نال میں اختصار نال عرض کردا جاواں میرے کریم نبی دا نواسا حسین نکے نکے بچیاں نو لے کے ادھی رات دے ویلے امام حسین نانے دے روضے تے آ گئے نے رات نو نکلن دی بجائے آئی فرمایا میری بہن زینب نو اج تک کس غیر دی نظر نے نہیں ویکھیا میں رات دی طریقے وچ نکلا مولا علی شیر خدا دیاں بیٹیاں نواں ٹر پئیاں نے میرے کریم نبی دا نواسا نانے دے روضے تے گیا ہے ہاتھ جوڑ کے آندا اللہ حافظ نگری نانے دی میں سفر طویل تے جاواں میرے مولا حسین نبی پاک دے حجرے مبارک دے سامنے ہاتھ جوڑ لینے ہاتھ جوڑ کے اکھاں وچ آنسو جاری نے آندے نے اللہ حافظ نگری نانے دی میں سفر طویل تے جاواں سڑے آجد زہرا جائیاں دے وچ کربل ڈیرا لاواں علی اکبر اصغر تے قاسم نالے اپنے لال کو ہوا انج میں شرطائی نہ کوئی پڑسی جی میں
اج قربان سنو میرے مولا حسین اپنے نانا دے روضہ پاک دے حجرہ مبارک تے چلے گئے نے میرے لاجپال حسین نانے نو سلام کرن تو بعد جدوں پیشاں ہٹے نے سجدہ زینب ہاتھ بن لینے فرمایا ویرا آخری بار آ جا لوریاں دے والی ماں زہرا نو سلام کر آئیے او میرے ویروں وطن چھڈنے بڑے اوکھے ہوندے نے او تھاواں وی چنگیاں لگدیاں نے جتھے بچپن گزرے آئے ہوئے میرے مولا حسین نے بہن دے سر تے ہاتھ رکھے آئے چلدیاں چلدیاں زہرا دی قبر آ گئی ہے میرے مولا حسین ماں دی قبر دے پیراں دے پاسے کھلو گئے نے آکھیا اماں ویکھ میں اصغر بھی لے چلے آواں میں اکبر بھی لے چلے آواں اماں دعا دیوی میرے ویرو میرا حسین اپنا خاندان لے کے ٹر چلے آئے صحابہ بار طریقی دے اندر رات دے گھنیرے وچ دور کھلوتے ہوئے نے آل بیت دا قافلہ ٹرن لگا ہے میرے قریب نبی مدینیوں نکل گئے نے مدینیوں نکل کے میرے حسین ہاتھ جوڑ کے پیاندے نے ہاتھ جوڑ امام نے عرض کیتی آقا تیرا حسین ذی شان چلیا تیری مہر نبوت تے چڑھ کے بہن والا چڑھنے دے تے پڑھن قرآن چلیا آویخ لے سکینہ تے شہر بالو نالے اکبر زوان عباس چلیا اساں پھر مسافرہ نہیں آنا تیرے دین تو ہون قربان چلیا میرے ویروں میرے حسین واری واری نانے دے روزے تے ماں دی قبر تے جا کے سلام پہ کر دینے آواز دیندے نے اللہ مدینے والیو میں ٹر چلے آواں میرا حسین کچاوے بھر کے کربلا دے ٹبیاں تے ٹر چلے آئے میرے لاجپال حسین سفر بن سلخت سفر بنے آئے نال بچے بھی نے صحابہ بھی نال نے مکہ پاک دی دھرتی آ گئی 9 ذی الحج نو کافی مورخین لکھ دینے کہ 7 ذی الحج نو 8 ذی الحج نو میرا حسین مدینے دا سفر مکیوں سفر کر کے کربلا ول جا رہا ہے لوگ حج کرن جا رہے نے میرا حسین مکہ چھڑ کے جا رہا ہے میرے ویرو وطن چھڑا بڑے اوکھے ہوندے نے نانے دی ولادت گاول میرا حسین آخری سلام کرن جا رہا ہے مکے والے نو الوداع کردا جا رہا ہے میرے لاجپال حسین کربلا دے ٹبیاں تے ڈیرے لا لے میرے لاجپال حسین آن والے مسافر کولوں پوچھ رہے نے ایتھوں پیر پٹن اگاں بڑا اوکھا ہے دسو کیڑی جا آ گئی ہے دسیا گیا اس مٹی نو اس میدان نو کربلا آندے نے میرے حسین فرمایا عباس قافلہ روک لا جتھے نانے بشارتاں دتیاں آئیاں او دھرتی آ گئی ہے اس دھرتی تے میرے اکبر جدا ہو جانا ہے میرے اصغر جدا ہو جانا ہے میرے عباس جدا ہو جانا ہے میرے پیر باوار فض سلطان فرماندے نے شالا کوئی مسافر نہ تھی ککھ جنا تھی بھارے ہو تاری مار اڑانا باہو اسی آپے اڑن ہارے ہو میرے حسین بادشاہ نے کربلا دے تپدے ریگستان تے ڈیرے لال ہے غازی عباس اگاں ود کے پوچھ دینے آقا حسین ایتھے ہی سواریاں روک لیاں نے فرمایا جڑی میرے نانے بشارت دتی آئی کربلا دے ٹبیاں دی
اے او مٹی کربلا والی آ گئی ہے ہوا دے وچوں صحرا وچوں آواز آئی حسین میں بڑی سخت ہے تھے پیر کسے دے نہیں لگنے میرے حسین زمین تے ٹھوکر مار کے آکھیا بے شک تو بڑی سخت ہے پر علی دے لال زہرا دے لال نے قدم جمائے نے انج دے ڈیرے لا چھڑے نے قیامت تک کربلا محلہ فیدا رہے گا بڑے جگت لوگ آئے بڑیاں بڑیاں ہستیاں دے نام آئے مٹ گئے پر میرے مولا حسین نے کربلا دے ٹبیاں تے انج دا پیر جمایا دس چھڑے آیا جو دنیا لکھاں لوگ لکھاں کروڑا لا کے میرے مولا حسین دی دھرتی دا نعرہ دیدار کر دیئے تے نہ لے آندیے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان میرے مولا حسین نے سارا خاندان سپرد خدا کرنے تو بعد ایکو ہی اللہ کی عرض کی تھی مولا میں کچاوے بھر کے لے آیا مدینیوں میں سارے ویلے کر چھڑے نہیں ہوں تیری رضا تو حسین راضی گے ماں بھی یہی دعا کر دیا اللہم آت الحسین صبرم و اجرا بابا علی بھی یہ دعا کر دائی نانا بھی یہی دعا کر دائی ایک دن بلال پاک پوچھیا حضور تسی حسین دا بوسہ لیندے ہو گردن تو حسن دا بوسہ لیندے ہو لباں تو تے نال پیشانی تو حسین نو چمن دا تے ملن دا رنگ وکھرا ہے میرے کریم نبی فرمایا بلال میں کس ویلے تمہیں دساں حسین نو میں کیوں سینے لا کے گردن چمنا مینوں کربلا دے ٹبے نظر ہوندے نے جتھے میرے حسین دی دوڑ تن نالو جدا ہو سی میرا حسین کربلا دے ٹبیاں تے شہید ہو سی جدوں بے ایمان نو کھنجر مار سی میرے ہونٹاں دی ٹھنڈک نال میرے حسین نو تکلیف کم ہو سی ہاں جی ہر شے دے کے میرا حسین نہیں ڈولیا میرے مولا حسین نے ہر شے دے کے باطل دے کے سر نہیں جھکایا اللہ پاک کے دعا کرو اللہ شاءاللہ سانو آباد رکھے تے باطل دی نظر تو محفوظ رکھے حق دا ساتھ دینا ہے بچے ہمیشہ سنی بچے ہو سنی ماواں دے لالو اپنے ماں پیو دا شکریہ ادا کیتا کرو کو اہل سنت وچ تسی جنم لے آئے اللہ کرے مرن تو پہلے بھی مردیاں تک اللہ تعالی سانو اہل سنت وچ رکھے پھر قبر وچ مولا حسین بھی بیڑے پار کرے سی حسین دا نانا بھی بیڑے پار کرے میرے بچے آبدوراں دی میرے بچیاں دی فرمائش پڈولی ضرور ہے تے پڑھنی بابا ڈولی پڑھ چھڑیے تسی رینج نہ ہو جاؤ بابا اللہ دیتا دا جدا تو میں جی انہوں خبردار جے میرا ٹائم تھڑکا ہوئی جدا تو میں جی انہوں یہ تو ہیں پڑھنا ہے تو مطا میں انہوں تھڑکا جاؤں جدو میں مار گیا پچھو جات کہاں دی اپنی مرضی تو تیری اپنی مرضی مخبابہ نصیبہ نال کہیں مرنا کہیں جینا بچیاں ہو تقریراں کر دے ہیں روز اندیاں راندیاں ایتھے تسی سن دے ہو میں تو انہوں حقائق سنائنا کتاباں بچوں انہاں چو سبق لے جایا کرو تینو دل دی تختی لکھو اللہ دا واسطہ ہے 9-10 محرم نو میں پتہ نہیں توڑے نہ لکاٹ ہوئے کہ نہ تو پہلے پھر میں تو انہوں وسیعت پہ کرنا اپنی دھیاں بہنہ نو گھرو بار نہ نکلن دیتا کرو خدا دا واسطہ ہے اپنی بیٹیاں نو دھیاں نو بیویاں نو ادا دیاڑیں کلیاں سفر تے نہ نکلن دیتا کرو عورت نو کلیاں آجتے حضور نے منع فرمایا ہے دیور تے بھرجائی ایک کمرے دے وچ کٹھے روٹی نہیں کھا سکتے جی حضرت جی بڑی سختی ہے ہاں موت تو بھی ڈاٹا کام ہے جی گھر اجڑ جاندے اللہ دا واسطہ ہے جے تینو تیری دھی نو حسین بادشاہ نال پیار ہے تو اولاد واسطے دعا کرنی ہے پیدل چل کے کسے زنانی آقا نے چاک چھڑیا چل نہیں تینو پھلانے بی بی پاک دامنے دربار تے لے چلنا میاں دی نہ مننی بیراواں دی نہ مننی جیڑی بی بی اپنے خامن تو ود کے چلی جائے حضور نے فرمایا اودے تے دنیا اور جہان دی لعنت اللہ پیش کردا ہے دنیا اور جہان دی آخر دی لعنتاں اس تے پوندیاں اپنی دھیاں نو آکھو پتر یکم محرم تو لے کے 10 محرم تک ایک قرآن پاک تو سا پڑھنا جدو ڈیگر ڈھلے سورج دامی دا او تو تیرے گھر وچ نیاز پکی ہوئے تے بچیاں نو وڈیندی ہوئے تے قرآن پڑھے آیا حسین دے نام دا دتا ہوئے پتہ لگے حسین دے بھی غلام ہیں نبی دے گھرانے دے بھی غلام ہیں اللہ کے دعا کرو انشاءاللہ دھیاں دی بہناں دی عزت محفوظ رہے اپنی دھیاں نو کدی محرم وچ بار کلیاں نہ نکل اگے پیچھے بازار وچ بھی کلیاں نہ جان دے خود نال جاؤ بچے نال جان بھرا نال جاوے خامد نال جاوے ہاں ٹر جانا ہے
ہوئے لوگوں ٹر جانا ہے تماشے والڑنے میلہ بھریا بھرایا رہ جانا ہے تو تے بلبل ایک پانی دا میرے ویندیاں ویندیاں ہے جانا ہے کتے بنگلے کتے ماڑیاں نے کتے سنگتاں تے کتے یاریاں نے جدوں موت نے واجا ماریاں نے ہویا سب دھریا دھرایا رہ جانا ہے حاصل کلام علامہ صاحب شیر ہر بندے نے شیر دا پتہ نہیں لگتا بڑا ڈاڈا شیر اس شیر دا پتہ انہوں لگتا ہے جنہ جوان بھراواں نو کندیاں تے چاہ کے قبرستان اپڑایا ہے انہاں بہناں نو پتہ لگتا ہے جنہ دے ویر قبرستان دی زینت بن گئے انہاں دھیاں نو پتہ لگتا ہے جنہ دے لا قبرستان دی زینت بن گئے نے بڑا ڈاڈا شیر کتے جنجاں کتے ڈولے نے کتے گڈیاں تے کتے پٹولے نے ڈولی والیاں ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانا ہے ڈولی والیاں ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانا ہے میرا ویر میں اس ڈولی دی گل پیا کرنا وا جڑے بھرا بھراواں دیاں جنازے والیاں ڈولیاں چاہ کے قبرستان لے جاندے نے او جڑے بھرا بھراواں نو قبرستان ول لے جاندے نے ماواں پتراں دیاں ڈولیاں توڑ کے کملیاں ہو جاندیاں نے نالے جنازے والی ڈولی چکی جاندی ہے نالے سارے رل کے آندے نے لے یار حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو یاد کرے ساتھ روسا عمرہ ساری میرا ویر اس ڈولی دا پوچھنا ہی کربلا دے ٹبیاں تے حسین دی بہن کولو پوچھ اس وچھوڑے دا پوچھنا ہی غازی عباس کولو پوچھ او میرے مولا حسین سند مار کے آکھیا عباس جدوں دا ویر حسن ٹرے آئے مینوں برایا کہ کسے سد نہیں ماری اج بچھڑیا ماں جایا حسن یاد آ گیا ہے انہاں ڈولیاں دی وچھوڑے دی قدر پوچھنی آ کربلا والے حسین کولو پوچھ تتی سیخ تے مکھن پکاونا بڑی ڈاڈا اوکھا کم بچڑے کو آ کے دین بچانا میرے پیر حسین دا لال کوہا کے دین بچانا میرے پیر حسین دا قدر اولاد دی ماں پیو جانے تکی جانے لوگ بگانا قدر حسین دی ماں زہرا جانے یا جانے حسین دا نانا اللہ بابے اللہ دلتے نو زندگی تندرستی دے وے ساڑے بچے عابد صحت تندرستی دے وے 12 اگست جڑی ہون جولائی ہے آج یکم جون ہو گئی اگست دی کیڑی تاریخ ہے بھائی 12 اگست نو پیر سید فیض الحسن شاہ صاحب حافظ آباد تو تشریف لے آ رہے نے ساڈے بھائی آصف کول کیڑی جگہ بھائی گڑھ مراجے چوک دسو پوچھو نا سارا دسو میرج حال دی بیک سائیڈ ہے یا میرج حال ہے موسم خراب ہو جاتا میرج حال ہے چوسی گڑھ مراجے 12 اگست 2026 مہینے ڈوڑ بعد پیر سید فیض الحسن شاہ صاحب آپ تشریف لے آن گے میرا آکھیا سو دو ٹائم میں ہی نال ہو کے لے کے دیتا ہے لیکن قدرتی طور تے میرے دو ٹائم لکھے آئے پہلے میں نہ آ سکیا تے میں انشاءاللہ حضرت صاحب ہونے نو تے صدارت نبابیاں دی ہونی ناندی زیارت کرے تے شاہراں سنیا انشاءاللہ موتی پرو چھڑ دین
اللہ میری تواڈی حاضری قبول فرمائے اللہ حضور دے نالین دا صدقہ باقی ربیع الاول وچ ایک دو ڈیٹاں ہیں نے میریاں تواڈے اس علاقے دی انشاءاللہ ملاقات ہوسی اللہ اپنے حبیب دے صدقے لنگر شریف تواڈے واسطے آ رہا ہے تے لنگر ایک کھاندا کرو تے قسمت والے بندے لنگر کھاندے ہیں جدے اوتے حضور دے صحابہ دا بھی پیار ہوے آل بیت رسول دا پیار بھی ہوے اللہ اپنے حبیب دے صدقے تواڈے میرے تے اپنا خاص فضل و کرم فرمائے اللہ حضور دے صدقے علامہ صاحب دعا فرمائے دو شعر پڑھو جی پڑھو بھائی رکھو بہ کے دو شعر پڑھو تسی کھلو کے پڑھو تو بہ کے سن دے مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع